خوف ملک دیاں تے پریاں دا۔ اوئے ڈٹھے دیس پئی دجالی۔ جی بھائی جی۔ اوئے اللہ نوں معلوم کتنی موت دا مالک او جوان دا۔ اے دنیا مسافر خانہ ہویا۔ اج توڑی پتہ نوں لگا بندیو اوندی صبح تے شام دا۔ جی جی۔ اوئے حاضر کوئی اک کلمہ دین دا۔ اوئے نیکاں جنات نوں جاونا۔ انہاں نوں اوئے خطرے کیہڑے نیں؟ اوئے جنہاں راضی کر کے ٹوریا اوئے مہینہ ماہ رمضان دا۔ ہر ویلے کریے یاد اللہ نوں۔ تیری اوئے قدرت دا ڈٹھا اے راہ نیارا۔ اوئے اک دیہاڑے شاہ برام خاطر سیل دی اوئے چڑھیا۔ اوئے وچ فارس دے کیتا جا اتارا۔ اوئے وتی اوئے گلیاں دے سیل کریندا۔ جی کوڑا جی۔ اوئے مسافر وی اوئے دے بنجارا۔ آ کھلے ہیٹھ مال دے، آہدا عجب مکان دسیندا ہویا۔ وچ وی اوئے بیٹھا اے او کون سکھیارا۔ کھلائی سے وی اوئے وچ دلیل دے۔ اچن چیتی شاہ برام دا گیا او نظارہ۔ اوئے نال غاش دے گیا ڈگ زمین دے اتے۔ صورت دا نہیں سگیا جال چمکارا۔ اوئے سخت زنجیر محبت دی ہوندے نا۔ ہویا ودئی او قید وچارا۔ اک والی ملکاں دا آئی آ۔ اک مگر شاہ برام دے بیٹھا بن دکھیارا۔ آہدا کوئی داء لگے تاں لائے وطناں تے جاواں۔ ایہو جانی او یار پیارا۔ اوئے اوکھے زنجیر محبت دے ہوندے نیں۔ ہویا ودئی او قید وچارا۔ اک دیہاڑے شاہ برام خاطر سیل دی چڑھیا۔ نال وی او لشکر بے شمارا۔ اوئے دے سفید گھوڑا جادو دا بن کے نکلیا۔ اوئے کر کر کے اوئے ناچ اکھاڑا۔ شاہ برام آہدا ایہو جیہا گھوڑا کدی نہیں ڈٹھا۔ اوئے کی اسرار بنایا ای او رب ستارا۔ امیر وزیراں دے نیکاں شخصاں دی پاروں آ۔ اللہ تحفے دیندا اے گل حضور رنگی دا کام نیارا۔ جے آکھیں تاں پکڑ لیاویے ساڈے اوئے سچے نیک سردارا۔ شاہ برام منہ نہ بولیا ای آ۔ اوئے کیتا ہتھ دا جان اشارہ۔ لشکر گئی او وال چفیروں۔ گھوڑا براق نال کھلریا ای او کار سارا۔ شاہ برام بندہ خاکی، چڑھیا مار پلاکی آ۔ اوئے کر چلاکی آ۔ اوئے اڈو بنیا ای او دی ہتھیارا گھوڑا۔ نچے تے ٹپے، بھجے تے گجے، کرے شیراں وانگ بلارا۔ سنب کھڑکے، دل شاہ برام دا پھڑکے، زمین دھڑکے، آہدا رکھ لو پاک پروردگارا۔ اکے واری بدھی تاری مار اڈاری، لا کے اڈو بنیا دے ہتھیارا۔ تے شاہ برام نوں لا کے چھپ گیا۔ او لشکر رو رو کے گھراں نوں اڈ گیا، مار کے آہدا نعرہ۔ حاضر کوئی اک کلمہ دین دا۔ اوئے نیکاں جنات نوں جاونا، انہاں نوں خطرے کیہڑے نا، او جنہاں دی او مدد ہوسی نبی پاک سوارا۔ دیس فیض شاہ بہرام نوں لے کے چھپ گیا۔ لشکر رو رو کے گھراں نوں ہٹ گیا۔ روون امیر وزیر سارے، آہندے بال دنداں دے سٹ گیا۔ ست عورتاں نیں شاہ بہرام دیاں، باجھ انہاں دے دا دوزخ تپ گیا۔ کھلے وال تے مندے حال ہوئیاں، جداں قاصد لے غماں دے خط گیا۔ ایہہ تقدیر نہ رہی میاں مجنوں نالوں، جیہڑا وے جنگلاں دے سکا بدن دی رت گیا۔ ایہہ تقدیر نہ رہی فریاد لوہار نالوں، جیہڑا پانی سمندراں دے جھٹ گیا۔ ایہہ تقدیر نہ رہی میاں مجنوں نالوں، توبہ، ایہہ تقدیر نہ رہی بابے فرید نالوں، جیہڑا پیریں کھڑا میں گھت گیا۔ ظالم تقدیر نہ رہی پیر امام حسین نالوں، او جیہڑا بنھا صبری دا ٹھپ گیا۔ ظالم وی او اے تقدیر نہ رہی پیر امام حسین نالوں، اوئے جیہڑا بنھا صبری دا ٹھپ گیا۔ او رانیاں دی دے مثال فقیرا، جیویں پھلیاں باغاں دے اتے جھولا جاندی اے مار نھیری، او اتوں اللہ وساگڑے دی او چھٹ گیا۔ حاضر کائی کلمہ دین دا، اوئے جیہڑا پور سچیاں عاشقاں دا، اوئے اگاں وی اوئے پتن پل صراط دی اوئے ٹپ گیا۔ اکھیں نال نہیں ڈٹھا۔ پنجواں طبق زمین دا ہے۔ اللہ جاندا ہے کوڑ تے سچ نوں۔ دیس فیض شاہ بہرام نوں لے کے پہتا، اتے جا ٹکایا اے لت نوں، اتے پلنگ دے ونج بہایا، وچھا کے دتا ریشم دریاں تے پٹ نوں۔ دیس فیض مڑ ویس وٹایا، اچا قد پہاڑ جیڈا، 5 من دا جوان سنگل چا ولیا اے لک نوں۔ شاہ بہرام دا دل ڈریا، جدوں اتاں بھر کے تکیا اے اکھ نوں۔ دیس فیض آہندا نہ ڈر یار پیارے، مگر تیرے میں 12 سال گزارے، اللہ پٹی بدھی اے میرے پھٹ نوں۔ نے پریاں حاضر ہوئیاں، آہندے کتھے اتنے سال گزارے نی، لا کے آیا ڈھیر وقت نوں۔ دیس فیض آکھیا میں آدم دے ملکوں اک سوغات لیاندی، تائیں لا کے آیا ڈھیر وقت نوں۔ اتنے توڑی دے پریاں ویکھن پئے ہو روانہ، کول بدھی کھلیاں مجرے دے ٹھٹ نوں۔ شاہ بہرام آکھیا راگ آواز تے ساز سنیندا ہے، نظر کائی چیز نہیں آوندی۔ میں ویکھنیا زمین تے اور فلک نوں۔ دیس فیض سلیمانی سرمہ ہتھ نہ پایا، شاہ بہرام اکھیں دے وچ لگایا، ساریاں چیزاں نظری آئیاں۔ جد اللہ کھولیا نیناں دی ڈھک نوں تے شاہ بہرام دا دل ہڈوں نہ لگدا، من دے اتے بہہ گیا، لے کے لکھیا اللہ دے خط نوں۔ انہاں دی اوئے دل کدوں پئی لگدی اوئے، اوئے جیہڑے پچھاں اپنے وسدے آون چھڈ ملکھ نوں۔ اوئے تندو کڈھن ہوندا اے کم جلایاں، ہٹاون آلے ویکھ لیندے ریشم دریاں تے او پٹ نوں۔ حاضر کوئی کلمہ دین دا، اوئے نیکاں جنات نوں جاونا ای آ، اوئے اللہ باغ چا لیسی او، اوئے نبی پاک محمد دی اس امت نوں۔ تیری قدرت دیاں ویکھیاں لہراں۔ ہک دیہاڑے دیس فیض آکھیا، یار پیاریا، شادی وچ کوکب پہاڑ دے، ویراں مینوں سدیا نال پیاراں، جے حکم ہووے تے تیرے اگوں میں عرض گزاراں۔ میں جاؤں طرف شادی دی، میریاں لگنیاں پوریاں 10 دیواراں۔ جے تیرا دل سیل کرن نوں چاہے، ہک اس توں ودھیا باغ ساڈا، وچ پٹ دیاں وچھیاں ہوئیاں سیج نواراں۔ دے کنجیاں دے کے رخصت ہویا، سائیاں توں پچھے پردیسیاں دیاں میرے اللہ دیاں دیاں نتھ مہاراں۔ شاہ بہرام اٹھی کے پیا ہو روانہ، او میاں رل کے وانگ بیماراں۔ بوہا لا چمن دا اندر وڑیا، غم کھڑیا دل ٹھریا، ویکھیاں ٹھڈیاں تھاراں۔ کیتے سیل بھلے ویل تے ہویا مائل، آون خشبو ہبکاراں۔ چار کبوتر کٹھے کول شاہ بلرام دے لتھے تے نال چشماں دے تکے۔ ویکھو تقدیر دیاں کاراں۔ او چارے پریاں سیل سفر تے چڑھیاں، لامے لاہ پوشاکاں۔ دریاں تے ناون وچ تلاں دے وڑیاں، ہس ہس کے کرن ناز الگاراں۔ مارے تیر پلکاں، بھلے ہوش خلقاں تے کڈھیاں روپ جھلکاں۔ موہ لیا حسن بانو دے روپ انواراں۔ روپ کڈھیاں لاٹاں، مارے عشق چاٹاں، دساں کیہڑیاں باتاں، روشن کالیاں راتاں۔ نین پئے کوہندے وانگ تلواراں۔ جداں ویکھی اے صورت گیا او مورت، نہ رہ گئی جرات، گیا ڈگ زمین دے اتے۔ کون جھلیندا عشق مالے دیاں ماراں؟ کوڑا واہ۔ اوئے کون وی اوئے جھلیندا عشق مالے دیاں ماراں؟ ہک دیہاڑی اوئے دیگر جنجی ازل دیاں ڈکناں۔ اگے کیتی اوئے ٹر گئے چھڈ قطاراں۔ حاضر کائے کہ کلمہ دین دا، اوئے نیکاں جنات نوں جاونا، انہاں دے حوالے ہوسن او، نال اس کوثر دیاں نہراں۔ تیری قدرت دے ویکھن کم انوکھے۔ شاہ بلرام مست بے ہوش ہویا، حسن بانو بھر کے تیر نیناں دے جھوکے۔ پھرے وانگ سودائیاں وچ دل دے سائے سائے پئے جاندے سوچ وروچے۔ آہدا مر جاساں باجھ دیداروں۔ جے اکھیں دے اگوں اوڈھر ہو گیا اے پریاں دے جوٹے۔ لک کے پوشاک حسن بانو دی چا لئی، اللہ چنگے ڈھو چا ڈھوکے۔ او ہس ہس کے کرن گلاں، سائیاں بھر کے من لئے ٹوپے۔ ہک آہدی راتی مینوں خواب آیا اے، آپاں چونہہ چوں ہک نوں پونا اے پھوٹے۔ دوئی آہدی وہہ گئی قلم ربانی، لکھی رضا نوں کون چا روکے۔ تری آہدی دیہہ سفید ہک آدم دے ملکوں آدمی چا لیاندا اے۔ صورت دا لاثانی اے، روپ ست رت پئے دسیندن چوکھے۔ چوتھی حسن بانو آکھیا، نہ کہ جاویے اڈ گھراں نوں، متاں ورت نہ جاون دھوکھے۔ نہ کہ باہر آئیاں پا پوشاکاں، کبوتر بن کھلوتے۔ حسن بانو دی پوشاک نظر نہ آئی، مڑ مڑ سدھیندیاں ہن اوتھے۔ حسن بانو آکھیا، جاؤ میں تے ورت گئی قلم ربانی، جیہڑا دسیا ہے خواب رتوکے۔ دعا سلام دیویا میرے مائی تے باپ نوں، پر بھج کے بازو میں دے ہو گئے چھوٹے۔ چار پا ڈھڈی پوشاک حسن بانو دی، آخر نال دیاں سہیلیاں کنڈ ولائی، رخصت ہو کے وگیاں جاندیاں پچھلے سوتے۔ حسن بانو روندی اے، بھر بھر کے ہنجوں دے ہار پروتے۔ آہدی پاڑ گیا پاٹ کٹانگا، باجھ الٰہی توں کون بھرو اے تروپے۔ او دیہاڑے پریاں نال انجی ہوئی اے، جیویں دیس اڈیاں کونجاں وچ پردیساں دے جا ڈلانیاں، مالک وطن دتیاں نے گھت تروٹے۔ اوئے او دیہاڑے پریاں نال انجی ہوئی آ، اوئے جیویں دیس اڈیاں نیں کونجاں، اوئے وچ پردیساں دے جا ڈلانیاں، اوئے مالک وطن دتے نے گھت تروٹے۔ حاضر کائے کہ کلمہ دین دا، اوئے نیکاں جنات نوں جاونا آ، اوئے اگاں ظالماں نوں پوسن اوئے لکھ لکھ وروچے۔ تیری قدرت دے ویکھن گیڑے۔ دوئیاں پریاں گئیاں اڈ گھراں نوں۔ شاہ بلرام اس دے آن کھلوتا ہے نیڑے۔ حسن بانو آہدی بندہ خاکی مالے موندا، اس کپڑے چا لین میرے۔ آہدی اللہ واسطے دے پوشاک مینوں، ہتھ بنھ کے کردی اے سوال نویرے۔ شاہ بلرام آکھے توبہ، حسن بانو آکھیا دے پوشاک مینوں، کر پردیسیاں تے کرم چنگیرے۔ شاہ بلرام آکھیا میں تیرے نالوں گھنا پردیسی آں۔ یار پیاریا شہر فارس دے، سنج دسیندے گلیاں کوچے تے ویہڑے۔ سچی پچھیں میں عاشق تیرا، سک گئے سریر دے بیرے۔ پری نوں محبت اثر کیتا، نظر ویہدی اے بھر اتیرے۔ آہدی توں خاکی میں ناری، کیویں میل ہوسن تیرے تے میرے۔ شاہ بلرام آکھیا جتھے دل ہکو جاوے، جتھے دل ہکو جاوے، مک جاندے ذات صفات دے جھگڑے تے جھیڑے۔ شاہ بلرام اپنی توبہ، شاہ بلرام قسم نبی پاک دی چائی۔ جدوں حسن بانو آکھیا نا، تساں خاکی بندے دوستی لائق نہیں ہوندے۔ نی لا کے جاندے او ہٹ پریڑے۔ شاہ بہرام قسم نبی پاک دی چائی، آہدا کدی چھڈ نہ جاساں، جیندی پاروں بنے کل وسیرے۔ حسن بانو قسم سلیمان پیغمبر دی چائی، دوواں کر لئے قول پکیرے۔ شاہ بہرام اصلی پوشاک نہ دتی، اپنے اتوں چادر لاہی، چھڈی پری دے ول چفیرے۔ حسن بانو آہدی لا، یار پیاریا میرا، مائی تے باپ گیوسی ہو دیوانہ، جے میری ہور نہ مل سکے۔ واہ جی واہ۔ شالا وی اوئے وچ پردیساں دے، او رل نہ جاون حیا کہیں دے۔ ہاں۔ میرے ماپیاں تے کرسی لوک بکھیڑے۔ حاضر کر کے کلمہ دین دا، نیکاں جنات نوں جاونا۔ او اللہ پتڑ لیسی او یار سجن دی۔